پوری دنیا تے سب توں زیادہ بارشاں کولمبیا چ ہوندیاں نیں۔ دنیا تے تیسرے نمبر تے بارشاں بنگلہ دیش چ ہوندیاں نیں۔ کدی سنیا پئی اوتھے وی قدرتی آفت آئی اے تے غریباں دے گھر رڑھ گئے نیں، غریباں دیاں فیکٹریاں رڑھ گئیاں، غریباں دے مال ڈنگر رڑھ گئے نیں یا غریباں دے بچے رڑھ گئے نیں؟ پاکستان دا 145واں نمبر اے۔ قدرتی آفتاں صرف ایتھے ہی آؤندیاں نیں، کیونکہ صرف غریباں دے کاروبار یا نقصان کرن واسطے آؤندیاں نیں۔ امیراں دے جیہڑے محل نیں، ایہناں تے نہیں آؤندیاں۔ کی ایہہ حاجی صاحب نیں؟ نہیں، اس طرح نہیں، کیونکہ ایتھے جان بجھ کے ڈیم نہیں بنائے جاندے۔ ایتھے اس توں کر کے وی 6 مہینے تہانوں پہلوں بھکھیاں ماریا جاندا اے، 6 مہینے بعد چ ساڈے بچے رڑھ جاندے نیں۔ ہن پانی آیا، کئی نہراں سک گئیاں نیں، کئی لوک رڑھی جان ڈئے نیں۔ ایہہ جان بجھ کے کیتا جاندا وے، کیونکہ ڈیم نہ بن جان۔ ڈیم بنن دے تے تہانوں سستی بجلی ملے گی، تہانوں فصلاں واسطے پورا سال پانی ملے گا، لوکاں نوں ترقی ملے گی، لوکاں نوں شعور آئے گا۔ ایہہ جیہڑے کرپٹ سیاستدان، ایہناں دا ہمیشہ لئی خاتمہ ہو جائے گا۔ ایہہ تاں کر کے نہیں ڈیم بنائے جاندے تاکہ اس عوام نوں شعور نہ آ جائے، عوام غربت دے وچوں باہر نہ نکل جاوے۔ صرف بلا وجہ، صرف غریباں دے بچے روڑھنے۔ جدوں رڑھ جان، اللہ نہ کرے، جیہڑیاں کوئی لاشاں ہون، اوہناں تے بعد چ ایہناں سیاست کرنی اے، بعد چ باہرلے ملکاں توں اوتھوں امداد لینی اے، اوہدے وچوں وی ایہناں پیسے کھانے نیں۔ پہلوں تہانوں جان بجھ کے کنک مہنگی دتی جائے گی کر کے، غریباں کولوں سستی لے کے اوہدے چوں کمیشن کھادا جائے گا۔ فیر باہروں کپاہ منگوا کے دتی جائے گی، اوہدے چوں کمیشن کھادا جائے گا۔ تہانوں مہنگی بجلی دتی جائے گی، اوہدے چوں کمیشن کھادا جائے گا، کیونکہ ہر طرح غریب دے اتے بوجھ ہی پینا وے۔ میں آہنا کہ پوری دنیا دے یورپاں چ اینیاں بارشاں پیندیاں، کدی اوتھے وی سنیا بارشاں نال اینے بندے رڑھ گئے یا گڈیاں رڑھ گئیاں یا لوکاں دے مال مویشی یا فصلاں رڑھ گئیاں؟ نہیں، کدی وی نہیں سنیا۔ صرف قدرتی آفت صرف سانوں غریباں نوں ہی گھیرن واسطے آؤندی اے۔ ایہہ غریباں دے جھونپڑیاں روڑھن واسطے آؤندی اے۔ ایہہ تگڑیاں دے محلاں ول نوں اوہدا منہ نہیں ہوندا قدرتی آفت دا۔ کیوں نہیں ہوندا؟ صرف کیتا نہیں جاندا۔ ایہہ جان بجھ کے سانوں تھلے دبیا ہویا وے۔ تے میری دعا اے کہ اللہ پاک ایہناں کرپٹ سیاستداناں کولوں ساڈی جان چھڑائے تے کوئی نیک تے مسلمان حکمران ساڈے تے آوے، جیہڑا ساڈی غریب عوام دا، کساناں دا سوچے۔ باقی میری دعا اے اللہ پاک میرے سارے بھراواں نوں سلامت رکھے۔